یہ تے غار ہے نا، غار حرام تے پیارے آقا اس بلندی تے آئے نے تے امت نو یاد رکھیا ہے تے شب اسرا دیاں بلندیاں تے گئے نے تے اوتھے بھی امت نو یاد رکھیا۔ ایسے پیارے آقا کہ وہ حریم قدس میں بھی بھولے نہ غلاموں کو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت۔ اینا لجپال و مہربان آقا کسے دا بھی نہیں۔ وہ حریم قدس میں بھی بھولے نہ غلاموں کو۔ وہ حریم قدس میں بھی بھولے نہ غلاموں کو۔ ارے امت شاہ والا کو دیکھو کتنی پیاری ہے، امت شاہ والا کو دیکھو کتنی پیاری۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، زندہ باد۔ اتنے کرم نوازیاں پیارے آقا دیاں کرم نوازیاں دے انداز ویکھیے تے ایک عورت ماں مکہ المکرمہ دا شہر اپنے بیٹے نو بلایا تے بلا کے آندی وے پتر وے تینوں ایک پکی کرنی ایک مت دینی ہے۔ اما وہ کی وے پتر تو بکریاں لے کے جانا نا تے غار حرا دے کولوں نہ لنگی، ادھر نہ جائیں۔ بچہ کہنے لگا اما ادھر کیوں ڈکنی ہے، اور ہر پاسے جان دی اجازت ہے تے ادھر کیوں ڈکنی ہے؟ تے ماں کہن لگی وے پتر ادھر وہ جاندا ہے۔ ساڈے آقا دا نام لے کے کہن لگی فداک بی و امی، ساڈے آقا دا نام لے کے کہن لگی ادھر جادو کر جاندے معاذ اللہ، لکڑے کفر نہ باش وے ادھر نہ جائیں وے جادو چل جائے گا۔ اے ماں یہ گلاں کر دیے اس لڑکے دی خالہ بھی آ گئی۔ خالہ کہن لگی پتر وے سارا جگ دشمنی کر سکدا ہے، جو ماں کہندی ہے صحیح ہوندا ہے، ماں نہیں ویر کٹدی کدی اولاد نال، جو ماں کہندی ہے وے پلے بن لے وے پتر سنی سنی نہ کر دیں وے پتر بھول نہ جائیں۔ اچھا اما نہیں جاندا، اجے ماں یہ گلاں کرن دی ہے اس لڑکے دی خالہ بھی آ گئی۔ یہ مکے شریف شہر دیاں گلاں نے۔ خالہ کہن لگی پتر اپنی ماں دی گل جڑی پلے بن لے اینوں بھلی نہ۔ ماں نے بھی خالہ دونوں نے مل کے پکی کیتی مت دیتی ادھر نہیں جانا۔ بکریاں لے کے باہر نکلیا تے کہن لگا جانا تے ہے یہ دور دراز وادیاں چلا گاواں چ سارے ڈکدے نے حرا ول نہیں جانی، اج اتھوں دی لنگنا ہے۔ صرف میں یہ ویکھنا لوکی آندے نے مسلماناں دا نبی جادو چلا دیندا ہے، جادو دھکے نہ چلے گا جے میں چلن ہی نہ دیواں۔ ایک واری میں ویکھنا سامنے جا کے مسلماناں دا نبی شے کی تے جتھوں سرکار حرات اتر کے جانا سی نا اپنے مبارک گھر ول اس رستے چ کھڑا ہو گیا، آکڑ کے تے بکریاں ادب نال کھلو گئی، ادب نال کھلو گئی، ادب نال کھلو گئی۔ تے ساڈے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی جڑی بیست مبارک ہے تے سب واسطے بھی نا بکریاں کھڑیاں ہو گئیاں۔ پیارے آقا کولوں دی لنگے او دے ول ویکھ کے تھوڑا جا مسکرا کے تے سرکار اگے چلے گئے، کیونکہ جڑا محبت ہے نا درد یہ نصیب ہوندا ہے غلاماں نو تے خوش نصیباں نو، خوش نصیباں نو۔ اسی واسطے کہنے والا کہندا دل دا درد تے سوز جگر دا، او دل دا درد تے سوز جگر دا، او تے عشق آلود نگاہ، او اے گوہر نا او وچ دکاناں، اے گوہر نا او وچ دکاناں، دناں وچ خزانے شاہ، او بڑے نصیب ہون طالب دیاں، او یار سچے دیاں راہ،
इश्क है ना वेखो असलम साहब दा इश्क ਉਹ ਕੀ ਹੋਇਆ ਜੇ ਜ਼ਾਰੀ ਬਸ਼ਾਰਤ ਨਹੀਂ ਦਿਲ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਤੇ ਰੋਸ਼ਨ ਨੇ ਨਾ ਇਹ ਮੁਸ਼ਕਲ ਘਾਟੀਆਂ ਅੱਖਾਂ ਵਾਲੇ ਕੰਮ ਕੇ ਡਰ ਕੇ ਲੇਕਿਨ ਸਰਕਾਰ ਦਾ ਇਸ਼ਕ ਵੇਖ ਕੇ ਦਿਲ ਕਰਦਾ ਪੈਰ ਚੁੰਮ ਲਵਾਂ ਮੈਨੂੰ ਦਿਲ ਦਾ ਦਰਦ ਤੇ ਸੋਧ ਜਿਗਰ ਦਾ ਉਹ ਤੇ ਇਸ਼ਕ ਆਲੂਦ ਨਿਗਾਹ ਇਹ ਗੋਹਰ ਨਾ ਉਹ ਵਿੱਚ ਦੁਕਾਨਾਂ ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਉੱਚੇ ਮਹੱਲ ਬਣਾ ਲੈ ਜਾਣ ਜਿੰਨੀਆਂ ਮਰਜ਼ੀ ਉੱਚੀਆਂ ਬਿਲਡਿੰਗਾਂ ਹੋਣ ਲੇਕਿਨ ਇਹ ਗੋਹਰ ਨਾ ਵਿੱਚ ਦੁਕਾਨਾਂ ਤੇ ਨਾ ਵਿੱਚ ਖਜ਼ਾਨੇ ਸ਼ਾਹ ਇਹ ਬੜੇ ਨਸੀਬ ਹੋਵਨ ਤਾਂ ਲੱਭਦੀਆਂ ਯਾਰ ਸੱਚੇ ਦੀਆਂ ਰਾਹਾਂ ਬੜੇ ਨਸੀਬ ਹੋਵਨ ਤਾਂ ਲੱਭਦੀਆਂ ਯਾਰ ਸੱਚੇ ਦੀਆਂ ਰਾਹਾਂ ਆਜ਼ਮ ਇਸ਼ਕ रसूल दी दौलत कदू मिल दिए गुमराह अच्छा अम्मी नहीं जानता माशी ने भी कहता ते अम्मी ने भी लेकिन बकरियां लैके सरकार दी राह विच आ गया साडे आका कोलों दी लंघे थोड़ा जा मुस्कुरा के ओदे वल वेख के आप अगे चले और मुस्कुराहट होवे और तैयबा दे चन्न दे मत्थे ते ओ पाक आमिना दे लाल दे मत्थे ते मुस्कुराहट होवे ओए मुस्कुराहट होवे जनाबे अब्दुल्ला दे चन्न दे मत्थे उत्ते ते फिर असर ना करे वेखने वाला सी ना इको बार जाना उत्थे ही बह गया उठिया ही ना गया इंज लग्या जिवें कोलों दी लंघण वाला दिल कट के नाल ही लै गया ਉਹ ਜਿਹੜਾ ਕਹਿੰਦਾ ਸੀ ਇੱਕੋ ਵਾਰ ਜਾਣੇ ਕੀ ਹੋਇਆ ਉਹ ਰਾਤਾਂ ਤਾਰੇ ਗਿਣਦਿਆਂ ਲੰਘਦੀਆਂ ਨੇ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਗੁਜ਼ਰ ਜਾਂਦੀ ਏ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਬਿਸਤਰ ਤੇ ਕਰਵਟਾਂ ਬਦਲਦਿਆਂ ਰਾਤਾਂ ਬੀਤ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਕਦੋਂ ਦਿਨ ਚੜੇ ਉਹ ਜਗ੍ਹਾ ਜਾ ਕੇ ਵੇਖਾਂ ਉੱਥੇ ਬੱਕਰੀਆਂ ਲੈ ਕੇ ਜਾਵਾਂ ਜਿੱਥੇ ਹੁਸਨੇ ਹਕੀਕੀ ਦੇ ਜਲਵੇ ਵੇਖੇ ਸਨ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕਰਵਟਾਂ ਬਦਲਦਿਆਂ ਤਾਰੇ ਗਿਣਦਿਆਂ ਰਾਤਾਂ ਲੰਘ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਦਾ ਵੇਖਿਆ ਏ ਮਾਮੂਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਬਦਲ ਗਿਆ ਟਾਈਮ ਟੇਬਲ ਹੀ ਬਦਲ ਗਏ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਕੈਲੰਡਰ ਹੀ ਬਦਲ ਗਏ ਕੀ ਹੋਇਆ ਤਵੱਜੋ ਫਰਮਾਇਓ ਜਦੋਂ ਇਹ ਵੇਖ ਲੈ ਜਲਵਾ ਵੇਖ ਲਿਆ ਹੁਣ ਰਾਤਾਂ ਜਿਹੜੀਆਂ ਤਾਰੇ ਗਿਣਦੀਆਂ ਲੰਘਦੀਆਂ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤੇ ਨੀਂਦ ਕਿੱਥੋਂ ਆਵੇ ਸੁਲਤਾਨ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਾ ਵੈਨ ਬਿਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਦਰਿਆ ਨਹੀਂ ਰੱਜਦੇ दरख्त न रज दे हालू दरख्त न रज दे डालू इल्म बाजी उलमा नहीं रज दे फुकारा नहीं रज दे हालू रही तां बिना कदी शाह नहीं रज दे रही तां बिना कदी शाह नहीं रज दे शुम न रज दे मालू ए सब जग रजियो ए या हजरत बाहू ए दो नैन न रजन जमालू देखो आशिकां दे सरदार सुल्तान बाहू रहमतुल्लाह तआला रहमतुल्लाह तआला इश्क वालियां दा जिक्र इत्थे भी हुंदा है कैसी बात कहते ने दुनिया की हर चीज रज गई है सिर्फ अखा वो शह ने कि महबूब न वेख के ए नहीं जे रज रही वो खड़ी दा आरफ भी बोलिया पुकार उठिया ते कहंदा दीदे दिल बर ए वेखन कारण अल्लाह वेखना नसीब करे जिन्हां दियां था कराइयां चुहामिन कह देवो तो के सलीम गवाही देंदा ए दे तू ज्यादा कबूलियत वाली और केड़ी जगह होवेगी जिथे साडे आका
دے پیر بھی لگے رہن جتھے پہلی وہی بھی نازل ہوئی ہے تے پھر اس غار دے اندر خاص اندر کھلو کے شرف حاصل ہو رہا ہے اس واسطے دلاں دیاں تھا گرائیاں چ پڑھو او چہرہ جڑے چہرے دی شان وے جڑے چہرے نو اللہ کریم فرماندے قد جاءکم من اللہ نور و کتاب مبین دید دل بر ویکھن کارن تے بن دل بر کیوں رکھاں او جے دسے نام یار پیارا او جے دسے نو یار پیارا تے سڑ جاون یہ اکھاں او جے دسے نو او یار پیارا تے سڑ جاون اے تینا عاشقاں نوں پوچھو راتاں کیویں گن گن کے گزاریاں اے جڑیاں تھوڑیاں بہتیاں رکاوٹاں بندیاں عشق دی ازمائش ہوندی ہے عاشقاں واسطے بہتر ہوندا ہے اس واسطے کہ عشق دا معاملہ اس معاملے دے اندر توجہ فرمائیو میرے تے تہاڈے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دا دیدار مبارک وہ نوجوان جڑا نا ایک بار وہ روزانہ صبح اٹھدا ہے تے بکریاں گھروں صبح سورج نہیں نکلدا تے بکریاں حویلی چوں ایسے مکے چوں جدیاں گلیاں چ ہو کے آئے ہیں باہر بکریاں لے کے نکلدا ہے ایک دن ماں کہن لگی وے پتر وے تو تے سویرے اٹھدا نہیں سا ہوندا وے تینوں تے منجی تو کھچ کے اٹھاندی ہوندی سا وے پتر تیری چادر تروندی ہوندی سا پھر اٹھدا ہے وے پتر تبدیلیاں کتھوں آ گئیاں وے تیریاں نیندراں کتھے اڈ گئیاں وے پتر اگے تو سوندا بڑا سا وے پتر کی تبدیلی کتھوں آئی نہیں اماں بس مینوں جلدی جاگ آ جاندی ہے وے پتر جاگ تے جلدی آ جاندی ہے وے پتر کھانا کھا لیا کر اماں بھوک نہیں وے پتر پانی پی لیا کر اماں پیاس بھی نہیں کیویں پیاس لگے میرے تے تہاڈے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا او جلوہ تے گولے دا تاجدار بول اے مکھ چند بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ نورانی پڑھئے متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ نورانی کے سلیم نے ویکھو ذرا تصور دی آنکھ نہ ویکھو جدوں ساڈے آقا ایتھے بیندے ہون گے نا او زمین والے چاند نوں ویندے نے نا زمین والے چاند نوں ویندے نے رب کعبہ دی قسم ہے جویں زمین والے چاند نوں ویندے نے چاند نے سرا ترس ترس کے پیارے آقا نوں غار حراج بیٹھے ویندا ہوے گا اے مکھ چند بدر شاہ شانی جی متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ نورانی والضحى واللیل اذا سجاؤ ما ودعک ربک وما قلاؤ متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ نورانی یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ نورانی او متھے چمک دی لاٹ اے متھے
ویکھیے اسی اس جگہ تے آن والے نہیں اسی اس قابل نہیں اے تے آقا دی رحمت تے خاک دے ذریعہ نو چک کے تے سورج دیاں بلندیاں تو اونچیاں کر دے ٹھیک ہے تو آقا دا اسم گرامی آئے نا تے درود و سلام پڑھنا چاہیے اے میں حدیث زندگی تے سنان لگا کہ کیونکہ اس فقیر نو اللہ تعالیٰ نے ملک دے دور دراز خطیاں چ تقریر دے سلسلے تے جان دا موقع عطا فرمایا میں فضائل درود تے حدیث مبارکہ تقریباً ہر جلسے چ پڑھیے ایتھے اس واسطے پڑھنے تاکہ برکت ہو جائے اور بھی زیادہ آئندہ اے رحمت شامل حال ہو جائے سنو آقا کریم نے فرمایا ما من عبد صلی علیہ الا خرجت الصلاۃ فیہ مسرعۃ فلا یبقى بر ولا بحر ولا شرق ولا غرب الا وتمر به وتقول انا صلاۃ فلان ابن فلان صلى على محمد النبي المختار فلا يبقى شان الا وصلى عليه ثم يخلق من تلك الصلاة طائر له 70,000 جناح في كل جناح 70,000 ريشة في كل ريشة 70,000 راس في كل راس 70,000 وجه في كل وجه 70,000 فم في كل فم 70,000 لسان وبكل لسان يسبح الله تعالى ب70,000 لغات فيكتب الله ثواب كله له او كما قال النبي صلى الله عليه وسلم آقا کریم نے فرمایا میرے تے تواڈے پیارے لجپال آقا کریم نے فرمایا جیڑا میرا امتی میرے تے ایک بار محبت نہ درود شریف پڑھے امتی دے منہ چ درود پاک دے لفظ نکل جانا تے آقا فرماندے نے او درود شریف پر آہستہ آہستہ پرواز نہیں کردا بلکہ بڑی تیزی نال بڑی جلدی نال پرواز کردا ہے خشکیاں تو سمندراں تو تریاں تو پہاڑی وادیاں جنگلاں تو ریگستاناں تو سمندراں تو جتوں گزر کے جاندا ہے درود پاک اعلان کردا ہے انا صلاۃ فلان ابن فلان میں وہ درود شریفاں جنوں فلاں بندے پڑھیا تے جن نے پڑھیا نا ہے او دے باپ دا نام تے اسی تے گارے ہرا وچ کھلو کے پڑھن دے ہاں اے سمجھو ساڈا تے اللہ تے کرم نال فرشتے نام لین دے نے نا او ساڈے جڑے پیو نے انہاں نوں بھی عزت ملن دی اللہ دی بارگاہ چوں سبحان اللہ آقا فرماندے نے اس پڑھے کے درود پاک تو اللہ ایک پرندہ پیدا فرماندا ہے اس پرندے دی عجیب الخلقت یہ او دے 70,000 بازو نے ہر بازو وچ 70,000 وال نے ہر وال وچ 70,000 سر نے ہر سر وچ 70,000 چہرے نے ہر چہرے وچ 70,000 منہ نے ہر منہ میں 70,000 زباناں نے ہر زبان نال 70,000 بولیاں وچ او پرندہ اللہ دی تسبیح کردا ہے تے جنوں ثواب ہوندا درود پاک پڑھنے والے دے نام مال وچ جمع ہو جائے کیوں نہ ہوے کہ نام نبی میرے لب پر جو آیا نام نبی میرے لب پر جو پڑھیے پڑھیے نام نبی میرے لب پر جو آیا تو رحمت نے بڑھ کر گلے سے لگایا تو رحمت نے بڑھ کر گلے سے میں نام محمد پہ قربان جاؤں میں نام محمد پہ قربان جاؤں اسی نام کے صدقے پایا جو پایا اسی نام کے صدقے پایا حضرات چونکہ اور بھی مہمان سرکار دے مہمانہ نے حاضری دینی ہے 2 منٹاں دے وچ میں فارغ کر رہا ہاں پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے بکریاں نوں ہاتھ لایا ترو تازہ ہو گئیاں گھر لے کے گیا نا بکریاں تے ماں نے سمجھا میں نا غصے ہوئی سا نا تے میرے جھڑکن دی وجہ تو پتر چنگی چراغا تے چرا کے لیا ہے ماں اپنی خوبی سمجھ کے کہنے لگی وے پتر وے ویکھیا ہی نہ وے سیانے صحیح آندے نے نا جے تی پتر نوں جھڑکیے نا ڈنٹ کے نہ تے مات نہیں آوندی ماں صدقے راتی 2 جھڑکاں دتیاں نے تے جاچ آ گئی نا بکریاں چارن دی ماں نوں نہیں پتا کی بنے ماں اپنی خوبی سمجھی وے پتر منیا نہ ہونا وے ہن کہ چنگی چراغا تے چرا کے لیا نا وے جتھے اج گیا روز ایتھے جایا کر جتھے اج گیا روز کہنے لگا اما ویکھ لا تو آپ آکھن نہیں مکر نہ جائیں آپ کہن نہیں وے نہیں پتر وے تے میں آپ آنی ہے وے جتھے اج گیا اگے بکریاں مار چلیاں پتہ نہیں کتھے جانا ہے اما جتھے میں اج گیا میں اگے بھی اوتھے جاندا سی تے بچہ جے اگے اوتھے جاندا سی تے اگے بکریاں مار کیوں چلیاں سن اما اگے انہاں دا ہاتھ جو نہیں سی لگیا وے پتر کچھ میرے پلے بھی پا کنا دا تھا اما او نہ دئی کنا دا اما جنہاں کو جان تو روکیا سی ہاں وے بچہ اوتھے جاندا سی اما جدن دا روکیا نہ سچی پوچھ میں جان نہیں اوتھے ماں ہرا پہاڑی دے سائے تھلے کھلو ادھر نہ جا ماں کہنے لگی وے پتر وے بہتی وار نہیں وے ماں صدقے صرف ایک وار صرف مینوں بھی لے جا اما تو کی لے جا تو تے مانتی نہیں تو تے او جان منن والے جان بولو بولو جان دوسرے دے لائے فتوی شرک دے جان منن والے اما تو تے مانتی نہیں کہ نہیں پتر ہوں مان نہیں میں اس نبی دے نام تو جان صدقے
ہوئے اس نبی دے نام تو جاؤ صدقے جدے ہاتھ غریبیاں دور کر دے وہ بھرے ظلمتاں اے غربتاں نال ویڑے کر کے کرم تے آقا نورو نور کر دے وہ دکھاں وچ جو چور رنجور ہو گئے ماہی انہاں دے دل مسرور کر دے او یتیمہ تائی اے یتیمی نام اے یاد رہندی یارو انج دا کرم حضور حضرات دعا باہر ہوئے گی باہر دوستانوں جگہ دے دی تقریباً ایک ہدایت بیلا کو سلام شمع بز میں ہدایت بیلا کو سلام تے ویسے پڑھنا بھی بڑی برکت و رحمت ہے پر تسی اس نیت نال کہ پیارے آقا تسی جڑیاں گالاں چ لک چھپ کے امت نو یاد کیتا ویکھو امتی اج کیڑیاں دوریاں تے مشکلاں چل کے تے پیارے آقا تواڈے قدماں دی تلاش وچ تواڈے پیچھے چلے آ رہے تے غار حرا دی اے با برکت اے جگہ ایتھے اس نیت نال کہ یقیناً ایتھے قبولیت ہووے تے پھر حاضری ملدی ہے غیر مقبولاں نو ایتھے نصیب ہونا نہیں ہوندا رب کعبہ دی قسم قبولیت پہلو ملدی ہے تے حاضری دا بعد وچ پروانہ ملدا ہے مصطفیٰ جان رحمت پھیلا ہو سلام شمع بد میں ہدایت بیرا کو سلام جو سہانی گھڑی چمکا دے باقا چاند جس سہانی گھڑی چمکا دے باقا جس سہانی گھڑی چمکا دے باقا چاند جس سہانی گھڑی چمکا دے باقا چاند اس دل فروز ساتھ بیلا کو سلام مصطفیٰ جان رحمت بیلا کو سلام شمع بد میں ہدایت بیلا امتی لب پہ جاری رہا امتی لب پہ جاری امتی امتی لب پہ جاری امتی لب پہ جاری امتی لب پہ جاری امتی لب پہ جاری رہا امتی لب پہ جاری ہاں جاری رہا امتی لب پہ جاری رہا یادگاری امت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بد میں ہدایت پہ لاکھوں آسیہ
دامن مصطفیٰ سیاہ تھام لو دامن مصطفیٰ سیاہ تھام لو دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ وہ ہمارے نبی ان کے ہم امتی وہ ہمارے نبی ہم کے امتی وہ ہمارے نبی ہم کے امتی وہ ہمارے پڑھیے وہ ہمارے نبی ہم ان کے امتی وہ ہمارے نبی ہم ان کے امتی امتی تیری قسمت لاکھوں سلام مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت